اس دی افادیت کیا ہے؟ اس دا پہلا فائدہ ہے انسان دی غذا دی یہ غذا بنتا ہے. کوئی بھی مادہ مچھر پانی اتنے اپنے انڈے دیندی، جدو انڈے دیندی انڈے چھوڑ دیے وہ انڈے حلال مچھلی دی غذا بنتے ہیں. میں قرآن دا حاشیہ پڑھ رہا ہوں. حلال مچھلی انہاں انڈیاں نو کھا کے نشو نما کر دی، پھر وہ حلال مچھلی انسان دی غذا بنتا ہے. تو سا لطف نہیں لیا، میں تو اپنے مولا دا فرمان سنا دینا. صادق امام فرمے دین جدو کھاؤ مچھلی دا گوشت کھاؤ، چونکہ مچھلی دے گوشت مومن واسطے صرف فائدہ ہے. بکرے دا کھاؤ گے فائدہ بھی ہے نقصان بھی ہے، بیل دا کھاؤ گے فائدہ بھی ہے نقصان بھی ہے، بھینس دا گوشت کھاؤ گے فائدہ بھی ہے نقصان بھی ہے. ہادی فرمے دین اگر تسی مچھلی دا گوشت کھا رہے ہو اس سے صرف فائدہ، اور اس نو آج کل میڈیکل نے پروف کر دیتا. ڈاکٹر بھی تو مشورہ دے دیں کہ آپ وائٹ میٹ کھائیں. وائٹ میٹ مچھلی دا گوشت، یعنی جس گوشت اللہ نے انسان واسطے صرف فائدہ رکھیا ہے اس گوشت دی غذا مچھر ہے. اگر مچھر نو اللہ خلق نہ کردا پھر مچھلی دی غذا اونج نہ ملدی جویں ہن مل رہی. اگر اس نو غذا نہ ملدی پھر انسان دی غذا او انج نہ بندی جویں ہن بن رہی. پرواز کرن والے 70% پرندے جنہاں نو شریعت محمدی وچ حلال قرار دتا گیا ہے، انہاں 70% پرندیاں چوں 10 تو 15% پرندے ایسے جنہاں دی غذا مچھر ہے. اگر ساڈے ماحول وچ مچھر نہ ہوئے تو پرندے پروان نہ چڑھن، وہ پروان نہ چڑھن پھر ساڈی غذا وچ کمی آ جائے. چونکہ انسان جتنا گوشت دا شوقین ہے کسی شے دا شوقین نہیں، چاہے وہ پھردا ہوئے چاہے وہ نہ پھردا ہوئے. شوق ہر بندہ گوشت دا رکھدا ہے، چاہے کوئی 7 سال دا ہوئے چاہے کوئی 70 سال دا ہوئے. دوسری افادیت اے سپاہی توحید ہے. تیسری افادیت مچھر حجت دا وفادار ہے. اللہ دی کائنات تے 4 بادشاہ ایسے گزرے جنہاں پوری کائنات تے حکومت کی، انہاں چ 2 مومن ہیں 2 کافر اور مشرک ہیں. جس پوری کائنات تے حکومت کی تھی انہاں چوں ایک دا نام نمرود ہے، اور اس نو سکھاون دی خاطر ذات توحید دی معرفت کرواون دی خاطر اللہ نے اس دور سرکار ابراہیم نو بھیجا. جرگہ بن گیا. قرآن دا حاشیہ پڑھ رہے ہیں. سرکار ابراہیم علیہ السلام اپنے چند حواریاں کو نال لے کے سرکار فرمایا خدائی یکتا دا پرستار ہو جا. ہو سکا جب تک میرے جسم وچ خون ہے میں خدائی یکتا نو نہیں من سکتا. سرکار فرمایا اگر تو نہیں چھوڑے گا خدا دا عذاب آئے گا. 1 دن 2 دن 3 دن دی مہلت دے بعد پھر ابراہیم ٹرے. بادشاہ فرمایا اجے بھی وقت ہے، ذات واجب نو من لے، لیکن تو نہیں جاندا اس دا عذاب بہت بڑا عذاب ہے. اس فرمایا میں دنیا دا خالق ہاں، تمام مخلوقاں میں خلق کیتیاں، اگر تو خدائی یکتا دا منتظر ہے جا اپنے خدا نو آکھ وہ اپنی فوج لے آوے، میں اپنی فوج لے آندا. جڑا جت گیا وہ خدا ہو. 3 دہاڑیاں دے بعد کھلے میدان وچ کچھ علماء لکھا لکھاں دی تعداد وچ، کچھ لکھا ہزاراں دی تعداد وچ لبریز فوجی ہر ہتھیار دے نال زمین تے 70 پے گئے فوجاں. جدا فوج بالکل الرٹ ہو گئی، تیار ہو گئی، ذات واجب نے کوئی خاص دروازہ کھولیا. اس دروازے چ لکھاں دی تعداد وچ مچھر وہے. انہاں مچھراں اس فوج تے ایسا حملہ کیتا جو قرآن دا حاصل یاد ہے اس میدان ہے سوائے پنجر دے کئی شے باقی نہ. ایک مچھر آ جس دی خاص ڈیوٹی لگ گئی، اور جویں کسے سپ دی خاص ڈیوٹی لگی آئی. حالات ایسے نے گلاں ساریاں کھولیاں نہیں جا سکدیاں. اس مچھر دی خاص ڈیوٹی لگ گئی. تو اس نو فی الوقت موت نہیں دینی. وہ مچھر اس دی ناک وچ گھس گیا، ناک دی نالی دے رستے دماغ وچ. ایک معین مدت تک وہ مچھر اس نو تنگ کردا. دیکھو دشمن خدا دی حالت کیڑی ہے. جب اس دے دماغ نو کھاندا ای تے جڑے اس دے پیر چومدے ان انہاں نال دای اپنی جُتی لا کے میرے سر وچ مار. حجت دا وفادار ہے. کیویں وفادار ہے؟ مچھر ہر درخت تے باسی، ہر پھل دی بیل تے باسی، لیکن فقط ایک بیل ہے، ایک ول ہے بھائی جان جس تے مچھر نہیں باندھا، وہ ہے کدو دی بیل. وجہ کیا ہے؟ اس دا حیا کیوں کردا ہے؟ پھر قرآن پڑھ رہے ہیں. اللہ دے ایک نبی ہے یونس، سرکار یونس علیہ السلام ایک معین مدت تک مچھلی دے پیٹ وچ ترک اولا ہو گیا. چونکہ گناہ نبی کو نہیں آوندا، سزا تا ملدی ہے پہلے کوئی ترک اولا ہوے. چھویں آدھی کول کسے بندے پوچھیا جو یونس نبی نو اللہ نے سزا کیوں دتی، ایک معین مدت تک مچھلی دے پیٹ وچ کیوں رہ گئے؟ بادشاہ فرمایا اللہ نے تمام انبیاء دے سامنے 3 مدے پیش کیتے. اپنی وقتانیت دا، میرے نانا محمد دی نبوت دا، میرے دادا علی دی ولایت دا انکار ہی نہیں ہویا. تاخیر دی صورت وچ مالک سزا دتی، چلا جا تو میرے علی دی ولایت دے اقرار وچ سستی کر رہے ہیں. معین مدت تک مچھلی دے پیٹ وچ رہ گیا. پھر معافی طلب ہوئی، مچھلی دے پیٹ وچ باہر آئے. سورج دیاں کرناں جناب یونس دے جسم نو تکلیف دے دیاں، چونکہ مچھلی دے اندر رہن نال کافی عرصہ رہن نال جلد کمزور ہو گئی آئی، سینسٹیو ہو گئی آئی. کرناں تکلیف دیندیاں، جس ویلے کرنا تکلیف دیندیاں تے اپنے نبی دی تکلیف اللہ تو برداشت نہ ہوئی. اللہ نے دریا دی کدی اتے
کدو دی بیل اگا دیتی کدو دی بیل دے پتے چونکہ چوڑے ہوندے زیادہ سبز ہوندے انہاں نبی دے جسم تے چھاں کیتی چونکہ کدو دی بیل نے نبی نال وفا کیتی کدو دی بیل نے حجت نال وفا کیتی تے مچھر آج تک اس دا احترام کر رہا ہے او ملا تیری عقل اس مچھر جتنی بھی نہیں مچھر بھی جاندہ ہے جڑا حجت دا وفادار ہوئے اس دا احترام ضروری ہے چاہے وہ کدو دی بیل ہوئے چاہے وہ ذوالجناح ہوئے مچھر حجت خدا دا تابعدار بھی ہے وفادار بھی